بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتائے، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ صاحبوں اور ساتھیوں، میرے دوستوں اور بزرگوں، انتہائی معززات، مکرمات، میری ماں، بہنوں، بیٹیوں، اس رب العالمین دا ساڈے تے بہت بڑا کرم ہے، او دا فضل ہے، او دی رحمت ہے کہ جس مال کے حقیقی نے سانو سارے اپنے گھر دے اندر بلا کے، گھر دے اندر پہنچا کے، اور جمعے دے اندر آن دی توفیق عطا کر کے قرآن دے سنن سنان دا موقع فراہم فرمایا۔ اللہ تعالیٰ تھوڑے ساریاں دی حاضری اور تشریف آوری اور تھوڑا سننا، میرا سنانا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت کو ذریعہ نجات بنا۔ تو میں پارہ 14 سورت دا نام ہے سورہ نحل، اور نحل دی آیت نمبر 55 اور 56 میں دساں احباب دے گوش گزار کی تھی۔ اج دا یہ مبارک اور مقدس خطبہ جمعہ، جس دا عنوان ہے کہ بیٹی دی اسلام دے اندر عظمت کی ہے، شان کی ہے، مقام کی، اور جیڑے لوگ پیغمبر دے امتی ہون دے باوجود بیٹیاں دے پیدا ہون تے ماتم کر دینے، افسوس کر دینے، میں انہاں لوگاں نو اج دے اس جمعے دا پیغام پہنچانا چاہنا۔ نمبر 2، جیڑے لوگ اپنیاں بیٹیاں دے حق مار دینے، بیٹیاں دی جائیداد ضبط کر دینے،
اور بیٹیاں دا حق جڑا ہے بیٹیاں دا حق جڑا ہے وہ بیٹیاں نو دیندے نے انہاں لوگاں دے ہاں بھی اج دے جمعے دا پیغام میں انشاءاللہ پہنچانا چاہنا اسلام دے اندر عورت نو اللہ پاک نے ایک بہت بڑا مقام عطا کیتا ہے پیغمبر دے آن تو پہلے عرب دے اندر عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن جس طرح ساڈے موجودہ معاشرے دے اندر ڈنگراں دیاں منڈیاں لگ دیاں نے بکرے تے چھتریاں دیاں منڈیاں لگ دیاں محدثین نے لکھیا ہے کہ اس منڈی دے اندر کوئی اپنی بہن ویچن واسطے آ رہا ہے کوئی اپنی بیٹی فروخت کرنے واسطے آ رہا ہے کوئی اپنی بیوی نو ویچن واسطے آ رہا ہے اس منڈی دے اندر کسے نو تمیز نہیں سی جس طرح ساڈے اس موجودہ معاشرے چ کئی میرے دوست احباب یہ گل کہندے نے بیوی تے پیر دی جُتی ہے پوری آئی ٹھیک نہ آئی لا کے پراں چھوڑ چھڑو میرے بھائیو یہ جاہلانہ اور عرب دے بدواں والی بات ہے بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال مکمل یکجہتی دے نال گوڈے چھڈ کے میری ایک ایک بات نو اپنے دماغ دی تختی تے منقش کر کے لے جاؤ اللہ تعالی سانو ساریاں نو قرآن نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے تو میں بات کرنا چاہنا کہ جدوں اسلام آیا پھر اسلام نے بات کہی عورت منڈیاں دا مال نہیں ایک گھر دی زیب و زینت ہے عورت نو پھر اسلام نے مقام دیتا ہے اگر یہ عورت اپنے ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے یہ ماپیاں دا جگر تے ٹکڑا ہویا کر دیئے جدوں یہ بیٹی جوان ہو جاندی ہے پھر پراواں دی غیرت تے عزت بن جاندی ہے جدوں دی شادی ہو جاندی ہے پھر خاوند دی عزت تے وقار بن جاندی ہے تے شادی تو بعد جدوں اللہ اینو بیٹی یا بیٹا عطا کر دیندے نے پھر یہی عورت ماں بندی ہے جدوں ماں بن جائے اللہ دے قدماں تھلے اپنی جنت نشاور کر دے میرے بھائیو نبی علیہ السلام دے آن تو پہلے جدے گھر بیٹی پیدا ہوندی سی نا او دے چہرے تے 12 بج جاندے سی انتہائی غصے چ آ جاندا سی اور او دا چہرہ قرآن کہندا سیاہ ہو جاندا سی ذرا قرآن دے مقام وال غور کر لو توجہ فرما لو میں ترجمہ کرنا چاہنا اور بات اگے چلانا چاہنا آمینہ دلال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ بہار پیدا ہو جائے صلی اللہ علیہ وآلہ وسلم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ جدوں انہاں نو خوشخبری دتی جاندی کسے بندے نو بالانثیٰ کہ تیرے گھر اللہ نے بیٹی پیدا کیتی ہے جدوں بیٹی پیدا ہوندی ظل وجہہ مسودا وہو کظیم او دا چہرہ جیڑا ہے او کالا سیاہ ہو جاندا تے غصے دے نال بڑا غمگین تے پریشان ہو جاندا یتوارا من القوم من سوء ما بشر به او قوم دے کولوں اپنے آپ نو چھپاندا پھردا کون لوکاں دے کولوں اپنے آپ نو لکاندا پھردا کس چیز تو بیٹی دے پیدا ہون دی وجہ تو لوکاں دے کولوں اپنا چہرہ چھپاندا پھردا ہے
کہ لوکی کہن گے اے دے کر بیٹی پیدا ہوئی ہے، لوکی مینے دین کے تانے دین گے، اس وجہ تو وہ اپنے چہرے نو لکاندا ہے، اپنے چہرے نو چھپاندا پھردا ہے تے یا ایوم سے کہو الہونن، اس بیٹی نو اپنے گھر چ اپنے کول ٹھہرا لیندا، ام یدسہو فی التراب، یا زمین دے اندر ٹویا کڈ کے اس زندہ بیٹی نو دفن کر دیندا، الا ساء ما یحکمون۔ اونا لوکاں دے ہاں بہت بھڑا فیصلہ سی، بہت برا فیل سی جڑے عرب دے بدو کر دے سن۔ اور میرے بھائیو اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام لگا وا سنان۔ اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ فرمایا دنیا دے لوگو انہاں نو جدوں بیٹی دی خوشخبری دتی جاندی انہاں دے چہرے سیاہ ہو جاندے، او غم دے اندر پریشانی دے اندر مبتلا ہو جاندے۔ او قرآن میں تیری عظمت تو قربان جاواں، آئیے ذرا غور کیجئے، میرے پیغمبر دے آن تو پہلے دا واقعہ ہے، مسند احمد دی روایت جے، توجہ نہ میری گل نو سن لو۔ ایک نبی دا صحابی ہے، مسجد دی ایک نکر چ بیٹھ کے زارو قطار روئی جاندا ہے، چیخاں مار مار کے روندا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بھئی تیرے کو کیڑا گناہ ہو گیا ہے، کیڑا جرم کر بیٹھا ہے کہ جدی وجہ تو روئی جانا ہے؟ آندا محبوب جی اے گل تسی نہ ہی پوچھو تے چنگی گل۔ فرمایا ہویا کیا ہو سکتا ہے اللہ اس مسئلے دا کو حل نکل آئے جس وجہ تو رو رہے ہیں؟ آندا محبوب جی میری بیٹی دے میری بیوی دے کر بچی بچہ پیدا ہون والا سی تے میں سفر تے چلا سا تے میں اپنی بیوی نو اے بات کہنا وا اگر بیٹا پیدا ہویا تے تو رکھ لیں، اگر بیٹی پیدا ہوئی تے انہوں زندہ ہی دفن کر دیں۔ آندا اللہ دے رسول میں اپنی بیوی دے کولوں اے وعدہ لے کے میں سفر سے ٹر جانا وا، میں کچھ سالاں تو بعد واپس آنا وا تے آن کے میں اپنے گھر چ وڑنا تے مینوں نکی جی بچی جیڑی ہے او میرے گھر دے سین دے اندر ٹہل دی نظر آون ڈئی ہے تے میں اللہ دے رسول مینوں پیاری لگدی ہے تے میں انہوں چک کے سینے نہ لانا تے میری بیوی دس دی ہے بیٹی یہ تیرے ابو نے، یہ تیرا باپ ہے، اللہ اکبر۔ تے او بچی آندی ہے بابا بابا کر دیئے، اگے پیچھے دوڑ دیئے۔ محبوب جی میں اس بچی نو چوک کے بازار والے ٹور پینا وا تے مکے دے چوک چ جانا تے اگے بڑے بڑے کافر بے ایمان بیٹھے نے تے منو ویکھ کے تے آندے نے بیٹی والا آ گیا ہے، تھی والا آ گیا ہے، کل نو دا کوئی جوائی بنے گا، ویکھے نا بیٹی نو کیویں چکی پھردا ہے جویں نے گھر ہی رکھنا ہے۔ سونیا مینوں مینے دیندے نے، تانے دیندے نے، انہاں دے جڑے تانے نے وہ تیر بن بن کے میرے سینے چ وجدے نے۔ محبوبہ جہلیت دا خمار میرے دماغ تے چھایا سی، گمراہی دا خمار چڑھیا سی تے میں گھر آن کے کئی موڈے تے رکھ لینا یا لوہے دی کدال موڈے تے رکھ لینا تے بچی نو انگل نہ لا لینا تے میں ٹر پینا مکے تو باہر تھوڑا جہا ہٹاواں جنگل دی طرف تے او بچی مینوں آندی ہے محبوب جی آندی ابو کیڑے بازار لے کے چلے ہو، کیڑے شہر لے کے چلے ہو؟ ابو جی کتھے لے کے چلے ہو؟ محبوبہ میں چپ کر کے ٹردا جا رہا ہاں تے باہر جا کے جتھے کوئی بندہ نہیں کوئی فرد و بشر نہیں اوتھے جا کے میں ٹویا کڈنا شروع کر دینا وا۔ بچی آندی ابو جی اے گڑا کدے واسطے کڈ دیو پے، اے ٹویا کدے واسطے کڈ دیو پے؟ محبوبہ میرے دل چ کوئی نرمی نہیں آوندی، ٹویا مکمل ہو جاندا ہے تے میری جیڑی بیٹی ہے اپنی چنی دے نال میرے پیر صاف کر دیے، سونیا میرے ہاتھ صاف کر دیے، میرا چہرہ صاف کر دیے۔ محبوبہ میرا دل لوہے دا بن گیا، مینوں او دے نکے نکے ہاتھ بھی پسند نہیں، مینوں او دی اے ادا بھی پسند نہیں۔ محبوبہ مینوں پوچھ دی ابو اے گڑا کدے واسطے کڈیا ہے؟ محبوبہ میں نو چک کے تے ٹوئے چ سٹ دینا وا۔
تے میری بیٹی آندی ابو میرا قصور تے دسو کی ہے، میرا جرم تے دسو کی ہے۔ ابو میں وعدہ کرنی ہاں تیرے کولو کپڑا نہیں منگا گی، تیرے کولو جتی دا سوال نہیں کراں گی، ابو میں تیرے کولو کسے چیز دا سوال نہیں کراں گی، ابو میں کسے چیز دا مطالبہ نہیں کراں گی۔ محبوبہ میں ٹپ پر پر کے مٹی دے ٹوئے چ سٹنے شروع کر دینا وا تے بچی اینڈ تے الفاظ آندی ہے ابو قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا تے اللہ دی عدالت دے اندر میرا ہاتھ ہوئے گا، میں تیرے کولو گن گن کے سارے بدلے للاں گی۔ محبوب جی قرآن نازل ہویا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ محبوبہ قیامت نو دس کی جواب دے گا، تو اپنی بیٹی نو بغیر گناہ تو قتل کیتا سی، دس انہیں تیرا قصور کی کیتا ہے، تیرا جرم کی کیتا ہے۔ محبوب جی اے تا میریاں چیخاں کٹ دیندیاں نے، میرے کولو رہا نہیں جاندا، میں زارو قطار رونا وا، مینوں اس بچی دے الفاظ اج وی یاد آوندے نے تے میں کہنا او ظالما دس ہن اونوں قیامت دے دن جواب کی دیں گا؟ نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں، نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں، مینوں چھڈ کے نہ جائیں ابا مت روندی روندی مر جاواں۔ جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، ابا لب لوانگی تینوں اوتھے تے لے لانگی بدرے سارے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او میرے یارا اے تے اودوں دا واقعہ جدوں تو کلمہ نہیں سی پڑھیا، ان الاسلام یہدم ما کان قبلہ، جدوں تا تو کلمہ پڑھ لیا ہے رب نے تیرے پہلے جرماں تے معافیاں دے قلم پھیر دتے نے۔ میرے بھائی اج بھی وہ جراثیم ساڈے معاشرے چ موجود نے۔ حضرت امام احمد ابن حنبل قید رحمت اللہ علیہ فرمایا کردے سن جدو بیٹی پیدا ہوندی نا تے اپنی زبان چو کہنا اپنے بیٹے سوالے انہاں دے بیان کردے نے کہ جدوں اللہ نے انہاں نو بیٹیاں عطا کیتیاں پوتیاں تے آندے نے الانبیاء کانوا آبائے بناتن، بیٹے انبیاء نو بھی اللہ نے بیٹیاں دا باپ بنایا، صرف تینوں ہی نہیں بنایا۔ اور میرے بھائی اللہ دے ہاں بیٹی دا مقام کن ہے کہ جدو تذکرہ کرن دا وقت آیا رب نے پہلو بیٹیاں دا تذکرہ کیتا ہے۔ اللہ نو بھی بیٹیاں پسند نے، بیٹی رحمت ہے تے بیٹا نعمت ہے، رحمت دا حساب نہیں ہونا، نعمت دا حساب ہونا ہے۔ ذرا غور کیجئے نا، توجہ میرے وال، اللہ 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 بیان نہیں کر رہے، فرمایا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ آندا ہے تھانوں نریاں بیٹیاں، بیٹیاں دا تذکرہ ویکھو رب نے پہلو کیتا ہے، بیٹیاں دا تذکرہ بعد کیتا ہے۔ میرے بھائی میں دسنا اے چاہنا وا، آئیے اس تو اگے چلنا۔ یعقوب بن بختان رحمت اللہ علیہ تابعی گزرے نے، آندے نے جدوں اللہ نے مینوں 7 بیٹیاں عطا کیتیاں، اللہ اکبر، بہت بڑے امام نے، حضرت امام احمد ابن حنبل آ گئے تے آندے نے یا ابا یوسف، ابو یوسف انہاں دی کنیت سی یعقوب بن بختان دی، آندے نے یا ابا یوسف الانبیاء آباء بناتن، فرمایا پریشان نہیں ہونا، اے اللہ نے تینوں 7 بیٹیاں دتیاں نے، اینا بیٹیاں دے باپ پہلے انبیاء بھی گزرے نے۔ سبحان اللہ سبحان۔ امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے، آندے نے بیٹی پیدا ہوئے تے ادوں بھی مبارکباد دیو، تے اللہ بیٹا دے پھر بھی مبارکباد دیو۔ ساڈا موجودہ معاشرہ کی ہے، بیٹا پیدا ہوئے تے مٹھائیاں ونڈنے آ،
بکرے ذبح کرنے خوشیاں دی انتہا نہیں تے بیٹی پیدا ہوئے تے ساڈے گھر چ صفے ماتم وچ جاندا ہے۔ اور میں بڑے بڑے لوگ ویکھے نے پہلی بیٹی پیدا ہوئی ہے برداشت، دوجی ہوئی ہے بیوی نو طلاق دیندا ہے، آندا نکل جا تیرے ول تے بیٹیاں پیدا ہوندیاں۔ مولانا عبد المالک مجاہد صاحب ساڈی جماعت کے بہت بڑے عالم دین نے جنہاں دا مکتبہ دارالسلام ہے، انہاں دی ایک کتاب میں پڑھنا سا پیا، او دے اندر ایک واقعہ لکھیا ہے، آندے نے ریاض سعودی عرب دا واقعہ ہے، ایک بندے دے گھر بیٹی پیدا ہوئی، پھر بیٹی 6ویں بیٹی جدو پیدا ہون لگی ہے نا تے اپنی بیوی تے ہر بیٹی دے پیدا ہون تو بعد تشدد کردا ہے، ماردا ہے، اونوں کٹدا ہے۔ اللہ میری توبہ میری توبہ۔ جدو 6ویں بیٹی دی آس لئی کہن لگا ہون بیٹی ہوئی نا تے میں تینوں گھروں کڈ دینا۔ جدو 6ویں بیٹی پیدا ہوئی اپنی بیوی نوں کٹدا ہے، دھکے دیندا ہے تے ماردا ماردا اینو رات نو نیند آ جاندی ہے تے خواب دے اندر کی ویندا ہے، اللہ اللہ خواب دے اندر ویندا ہے، اینو فرشتیاں نے بندیاں دو نے پھڑیا جہنم دے پہلے دروازے تے لے کے جاندے نے تے اے دی بیٹی آ جاندی ہے، او جہنم دے دروازے اگے واڑ بن جاندی ہے، دوجے دروازے تے لے کے جاندے نے، پھر جہنم دے دروازے اگے دوجی بیٹی آ جاندی ہے، تیسرے دروازے تے جاندے نے، پھر تیسری بیٹی آ جاندی ہے، چوتھے دروازے تے جاندے نے، چوتھی آ گئی، حتیٰ کہ 6ویں دروازے تے نو جہنم چ سٹن واسطے کھڑے ہے تے اوتھے 6ویں بیٹی آ گئی ہے تے اگوں 7ویں دروازے تے پہنچدا ہے تے اے دی اکھ کھل جاندی ہے، اللہ اکبر کبیرہ، جدو اکھ کھلدی ہے تے اٹھ کے سجدے چ ڈگ پیندا ہے، آندا ہے اللہ مینوں پہلیاں معاف کر دے، مینوں تے اج پتہ لگا ہے جہنم دے 6 دروازیاں تے میریاں 6 بیٹیاں نے جہنم چ جان تو روک دیتا ہے تے اللہ مینوں 7ویں بیٹی بھی دے دے تاکہ میں جہنم دے کولوں بچ جاواں۔ حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے انہاں دے کول اس طرح کر کے ایک بی بی آندی ہے، اے بھی مسلم بخاری دی روایت ہے، بی بی دے نال 2 بیٹیاں نے، اماں جی فرماندیاں نے میرے گھر ایک ہی کھجور سی اور کوئی چیز نہیں سی تے میں ایک کھجور اس بی بی نو دے دینی ہاں، اس بی بی نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے نے، ایک کو دے منہ چ پا دیتی ہے، دوسرا ٹکڑا دوسری، اللہ اکبر بیٹی دے منہ چ پا دیتا ہے، آپ کچھ نہیں کھادا، ویکھی جا رہی ہے، اماں جی فرماندیاں نے میں اے دے منظر نو ویکھ کے میریاں اکھاں ہسواں نہ بھر جاندیاں نے، اللہ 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 اینا پیار کر دیے، اے چلی جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے اوندے نے تے میں کہنیاں رب دیا سونیا محبوبا ایسرا ایک بی بی آئی میرے کوئی کھجور سی میں انہوں دیتی، انہیں کھجور دے 2 ٹکڑے کر کے ایک بیٹی نو دے دیتی، دوسری بیٹی نو دے دیتی تے جگاں دے پیر فرماندے نے من نبتلی من البنات بشیء فاحسن الیہن کن لہ ستر من النار، فرمایا عائشہ کن کھول کے سن لے، او جڑی اپنیاں بیٹیاں نہ اینا پیار کر دیئے اللہ بیٹیاں دی وجہ تو ازماندہ ہے، اللہ بندے نو ازماندہ ہے بیٹیاں دے کے، فرمایا اے بیٹیاں جیڑیاں نے قیامت دے دن جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں۔ اور تیاں دے ظلم نہ کریا کرو، بیٹیاں دے حق نہ ماریا کرو۔ نبی علیہ السلام فرماندے نے حضرت عقبہ بن عامر حدیث راوی نے فرمایا لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات، اور بیٹیاں نو ناپسند نہ کریا کرو، بیٹیاں نو ناپسند نہ کرو، بیٹیاں والوں منہ نہ پھیریا کرو، جگاں دے پیر فرماندے نے لا تکرہ البنات، بیٹیاں تو منہ نہ پھیرو، بیٹیاں نو برا نہ جانو، بیٹیاں تے ظلم نہ کرو، بیٹیاں دے حق نہ مارو، بیٹیاں دے نال زیادہ پیار کرو، بیٹیاں دی بھی نسبت، کیونکہ بیٹیاں جیڑیاں نے اپنے ماں باپ نہ زیادہ محبت کر دیاں نے، نبی علیہ السلام فرماندے نے المونسات الغالیات، اے بیٹیاں پیار کرن والیاں نے،
تے آقا فرماندے نے بڑیاں قیمتی چیزاں نے انہاں نو سنبھال کے رکھیا کرو. یہ ہن آقا دیاں کلیئر کٹ حدیثاں نے اجے بھی سمجھ نہیں آئی تے ایک حدیث اور سن لو. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا ہوا وزم اصابعہ. ادھر میرے ول ویکھو جیڑا بندہ دو بیٹیاں دی پرورش کردا ہے دو بیٹیاں نو پالدا ہے انہاں نو پہناندا ہے انہاں نو کھلاندا انہاں دی تربیت کردا ہے. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا یہ جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں آ دو انگلاں نے. اے ویکھو نا انگلاں وچ کوئی فرق ہے جے او بولو تے صحیح یار ہے کوئی فرق. اللہ اللہ اگر نبی دا ساتھ چاہنا ہے جنت چ نبی دا گوانڈ چاہنا ہے جنت چ نبی دا قرب چاہنا ہے تے اپنیاں بیٹیاں دی پرورش کر بیٹیاں نال پیار کر. ایک صحابی کہنے لگا اللہ رسول جی دی ایک ہوئے فرمایا ایک دی پرورش کرنے والا بھی جنت چ میرے نال ہی ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اور نبی دے امتیو نبی دے کول ایک صحابی بیٹھا ہے ایسا کر کے نا او دا پتر بھی کول ہے ہاں جی او دا بیٹا بھی کول بیٹے نے چک چک کے چولی چ باندا ہے تے بچی نیڑے ہوندی تے اونوں پھڑ کے باہر پیچھے کر دے. نبی علیہ السلام یہ منظر ویندے نے. آقا نے جب دو تین دفعہ بیٹی نو پیچھے کیتا بیٹے نو اگے کیتا. آقا فرماندے نے لگدا تیرے وچوں بدواں عرب تے بدواں دے جراثیم اجے بھی نہیں گئے. ظالما بیٹی نو پیچھے کرنا تے بیٹے نو چک چک کے چولی چ باننا. نبی علیہ السلام دی حدیث بالکل حق تے مبنی ہے اور جنہ پیار بیٹیاں نو ہوندا جے اتنا پیار بیٹیاں نو نہیں جے ہوندا. میں صحیح گل تھانوں دس رہا میرے 5 بیٹے نے لیکن مینوں اللہ نے 2 پوتیاں عطا کی تھی. بڑی جڑی ہے وہ ماشاءاللہ 2-2.5 سال دی. میں جدوں آنا وہ اتنا پیار کر دی انہوں وکری محبت پیار. اے بیٹیاں اے پوتیاں اے پوتے اے نواسیاں انہاں دا وکھرا ہی پیار ہوندا ہے. میرے بھائیو ماں باپ دے دکھ نو پتر برداشت کر لیندے نے بیٹیاں کو برداشت نہیں ہوتا. ایک سچا واقعہ تھانوں لگا سنان. ایک بندہ دنیا تو فوت ہویا او دی مربیاں چ زمین سارا کچھ بیٹیاں نو دے دیتا ہے ایک بیٹی انہوں کچھ نہیں دیتا. ایک بندہ آ گیا باپ فوت ہویا انہیں جنازے تے کیا بھی گل مختصر ہے میں اس وقت تک اس بابے نو دفن نہیں ہوندے نا میں تے کو 30 لاکھ روپیہ لینا جب تک یہ قرض نہیں دیو گے. بیٹے کنے 6 بیٹی کنی 1 تے جنہ دے نام زمین الاٹ کیتی سی لکھاں کروڑاں دی سارے ہی منہ پھیر گئے کوئی پتر اگے نہیں ہویا. تے بیٹی نو گھر چ پتہ لگدا کہ میرے ابو نے فلاں بندے دا 30 لاکھ روپیہ دینا تے بیٹی جنازگاہ دے اندر ہی آ جاندی ہے آن کے اپنا زیور دیندی ہے پیسے دیندی ہے آندی اللہ والے آ میرے ابو دا جنازہ پڑھن دے باقی جڑے پیسے رہ گئے نے میں اپنا مکان ویچ کے تینوں وہ بھی دے دیاں گی. جنہ پتران دے نال اینی جائیداد کیتی ہے انہاں پتران نو نہ غیرت آئی نہ شرم آئی وہ بھی ویچی کھلوتے نے لیکن بیٹی نے آن کے سارا کچھ لا کے دے چھڑیا. ہن وہ بندہ کی آندا ہے میں 30 لاکھ بالکل لینا نہیں سی بلکہ تواڈے پیو دا دینا سی. تے میں وینا سا پیا بھی کیڑا بندہ کیڑا منڈا کیڑا بچہ جڑا کہ ہو کے کہے گا میں انہوں حقیقت چو دی اولاد سمجھا. تے بیٹیاں نے منہ پھیریا فرمایا تو اپنے باپ کی بیٹی ہو کے سارا کچھ دین تے تو قربان دین تے مجبور ہو گئی ہے لہذا یہ 30 لاکھ نہ تیرے بھراواں دا نہیں ہے 30 لاکھ تیرا ہے یہ تیرے باپ دا میں دینا سی او دی امانت. ساڈے موجودہ معاشرے صاحب لا لو کتنے لوگ نے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی میں تے چونکہ پورا پاکستان گانا دے پھرنا وا ہزاراں واقعات سامنے ہوندے ساری جائیداد کلوہم بابے نے بیٹیاں نو دتی
لیکن بابا جی اتنے نماز تہجد کم نہیں جی ہونی، اتنے تیریاں نمازاں روزے کم نہیں آن گے۔ اگر تو بیٹیاں دا حق بیٹیاں نو دے کے ٹر گیا قیامت کے دن اس زمین کے 7 توق جہنم دی آگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان۔ تو کی سمجھنا، اپنی قبر بھاری نہ کر، اپنی اولاد دے اندر انصاف پیدا کر۔ میں اگلے دن ایک بابا ویکھیا تکبیر اولا دا نمازی، صف اول دا نمازی، تے پٹواری بھی جا کے آندا ہے میریاں 3 بیٹیاں نے کاغذات چ مار چھڑ، جننے کو چاہ پانی لینی ہے تے لے لے۔ تکبیر اولا دا نمازی، قرآن نے کیا لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ، بیٹی دے ایک ہی ساتھ مذکر دا، اور ظالمہ تینوں رب نے ڈبل دیتا ہے تے ڈبل لے کے بھی راضی نہیں، او دا ایک بھی کھونے، او دا ایک بھی وارا نہیں کھاندا۔ دنیا دا سب تو بڑا گناہگار انسان ہوئے جڑا کسے دا حق مار کے اپنے گھر چ لے آوندا ہے، حق والے نو دے حق تو محروم کر دیتا ہے۔ اللہ کہندے نے وَيَوْمَ نَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، یہ جڑے مجرم نے لوکاں دا حق چھینن والے قیامت دے دن انہاں نو اکٹھا کراں گا، انہاں دیاں اکھاں نیلیاں تے پیلیاں ہون گیاں۔ میرے بھائیو، حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی، کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو سلاس بنات فصبر علی لؤوائہن وزرائہن وسرائہن ادخلہ الجنت بفضل رحمتہ ایاہن۔ فرمایا میرے محبوب فرماندے نے جدیاں 3 بیٹیاں نے او دے تے صبر کردا ہے، پھر انہاں نو جگہ دیندا ہے، انہاں دی پرورش کردا ہے، انہاں نو پالدا ہے، انہاں دے حقوق دا خیال رکھدا ہے۔ آقا فرماندے نے ادخلہ الجنہ بفضل رحمتہ، اللہ قیامت دے دن اپنی خاص فضل تے رحمت نہ اس بندے نو اللہ جنت چ داخل کر دے گا۔ سبحان اللہ، سبحان بے فضل رحمتہ، صرف رحمت ہی نال فضل بھی شامل کیتا رب نے۔ اپنے فضل تے رحمت نہ اللہ اس بندے نو جنت دا۔ ایک صحابی کہن لگا اللہ رسول جدیاں 2 ہون، فرمایا جدیاں 2 وی نے انہاں نو پالدا ہے، انہاں نو جوان کردا ہے، انہاں دی تربیت کردا ہے، انہاں دیاں شادیاں کردا ہے۔ فرمایا دی پرورش کرنے والا بھی جنت چ جائے گا تے جنت چ میرا ساتھ بھی اللہ دے گا۔ ایک صحابی آندا اللہ رسول جی دی ایک ہوئے، فرمایا ایک بیٹی دی پرورش کرنے والا بھی جنت دے اندر میرے نال ہی ہوئے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے بھائیو آؤ نہ ذرا غور نہ سنو، میں ایک حدیث اور لگا بیان کرن۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، یہ بھی حدیث ہے، یہ واقعہ دجا ہے۔ ادھر بھی ایک بی بی آؤندی ہے تے 2 بیٹیاں لے آؤندی ہے نال، 2 بیٹیاں نال نے اماں عائشہ دے گھر آؤندی ہے۔ ماں جی فرماندیاں نے میں 3 کھجوراں نے، اوتھے 1 کھجور سی بخاری مسلم دی، ایتھے 3 نے۔ اماں جی فرماندیاں نے ایک ایک اودیاں بیٹیاں نو دینیاں تے ایک میں اس بی بی نو دے دیاں۔ بیٹیاں نے اپنی اپنی کھجوراں کھا لیاں تے ماں دے کولوں مطالبہ شروع کر دیتا ہے تے ماں نے اپنے والی کھجور دے 2 ٹکڑے کیتے، ایک او دے منہ چ پا دیتا ہے تے ایک او دے منہ چ پا دیتا۔ آپ کھاتے ہی نہیں۔ اماں جی فرماندیاں نے میں منظر وینی ہاں، جگاں دے پیر آوندے نے، میں سارا واقعہ سنانی ہاں تے آقا فرماندے نے ان اللہ قد اوجب لہا
بے حل جنتا او آتک بہا من النار. جگاں دے پیر فرماندے نے عائشہ رب نے اس بی بی تے اپنی جنت نو واجب کر دیتا ہے تے جہنم دے کولوں اللہ نے اس بی بی نو آزاد کر دیتا ہے. وہ اپنیاں بیٹیاں نہ اینا پیار کر دیے, بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو جنت واجب ہو گئی ہے, جہنم دی اگ تو بی بی آزاد ہو گئی. الادب المفرد دی روایت ہے لقد رحمہ اللہ برحمتہ صبیہا, اپنیاں دو بچیاں تے اونے رحم کیتا, اللہ نے اس بی بی اتے رحم کر دیا. سبحان اللہ سبحان اللہ. تے اس واسطے میں کہنا ہوں وا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. دو بیٹیاں من آلہ جاریتین, دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا. اسلام تو قبل اندھیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی. اسلام تو قبل اندھیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی. آیا مرشد میرا تیرا سی, گل کل جگ نو سونا سمجھا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا او آلہ رتبے پا گیا. بیٹی روندی تے کرلان سی, بیٹی روندی تے کرلاندی سی, رو رو کے ہاڑے پاندی سی, زندہ دفنائی جاندی سی. سونا رحمت بن کے آ گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. جے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا. دو بیٹیاں لاہوریو, دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا, نالے پالے گا خوب سنبھالے گا, او آخرت اپنی بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. بیٹی بہن بیوی ماں لوگو ہندی اپنی اپنی تھاں لوگو, اے بندی اے جنت دی چھاں لوگو, سونا پاک نبی رتبے عطا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. بیٹی خوشبو پریا پھول لوگو, جیڑے مول جیڑی مول جیڑے مول نہ ملے, جیڑا مول نہ بازاروں ملے مول لوگو, جیڑا ملے نہ بازاروں مول لوگو. بیٹی خوشبو پریا پھول لوگو, جیڑا ملے نہ بازاروں مول لوگو. یہ تے ہیرا ہے انمول لوگو, سروری مکدی گل مکا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. آئیے ذرا غور کیجئے قرآن وال. حضرت موسیٰ علیہ السلام, اللہ اکبر کبیرہ, نبی موسیٰ علیہ السلام گئے نے مدین دا علاقہ تے ویکھیا پوری قوم اپنے اپنے ڈنگرانو بکریاں نو پانی پلا رہی ہے. تے نبی موسیٰ علیہ السلام اگے ہو کے آندے نے, نی میریو بیٹیو تھوڑا باپ کوئی نہیں, تھوڑا ویر کوئی نہیں. تے جدوں دکھی دل جڑے نے وہ چھیتی ڈول پیندے نے. نبی موسیٰ علیہ السلام پوچھ دے نے تے دوویں پینا رو پیندیاں نے. قرآن آندا ولما ورد ما بنیا ما مدین وجد علیہ امتا من الناس یسکون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى
يصدر الرعا وابونا شيخ كبير. اللہ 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 جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما. اللہ جنہ نو نریاں بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے عطا فرما. اللہ نورینا اولاد رلمی ملمی بارش پا اللہ. اللہ جنہ نو بیٹے دیتے نہیں بیٹیاں دے, جنہ نو بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے بھی. قرآن آندا ہے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ. مدین دا علاقہ کنویں دے اتے پوری قوم پانی پلا رہی ہے. یہ بچیاں دو پیچھے کھڑیاں نے. نبی موسیٰ دے نے تسی نہیں پانی پلان ڈیاں. فرمایا وے اللہ والیا اینا دا ودیا پانی اسی اپنے جانورانو پیانیاں وا. او جڑا بوک ہے ساڈے کولو پانی نکالیا نہیں جاندا. تے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے تہاڈا ویر کوئی نہیں. موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں. اگے ہوندا سی نال او ساڈے تے ساڈا باپ پیارا. موسیٰ کیا ہوڑ نہیں ہوندا تہاڈا باپ پیارا. تے بچیاں کی آندیاں بچیاں دیاں نے سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے ہن آئی سخت ضعیف بڑے پا. موسیٰ نو بیٹیاں کی آندے نے باپ ساڈا ہن بڈرا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی ہے. کل علاقہ دشمن ساڈا ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا. باپ ساڈے دا ایہی قصور ہے کہ ایکوئی رب پجیندا. اللہ اللہ نبی موسیٰ علیہ السلام نے او جڑا بھوکا 40 بندے کٹ دینے کلے نبی موسیٰ ہی کٹ چھڑے تے بکریاں نو پانی پیان دینے. بکریاں پانی پی کے رج گئیاں تے گھر گئے نا تے نبی دی نگاہ بڑی امیق ہویا کر دی. نبی شعیب نے ویکھیا نا تے کہن لگے میری ہوتیو ایک گل تے دسو اج اگے نالوں زیادہ بکریاں رجیاں نے خیر تے ہے. ابا جی کچھ نہیں ایک بڑا خوبصورت نوجوان سی تے بڑا شرم و حیا والا سی. انہیں نظراں تاں کر کے بھی نہیں ویکھیا نظراں نیویاں کر کے ساڈے نال گلاں کردا رہیا تے سانو پوچھدا سی تہاڈا باپ کوئی نہیں تہاڈا ویر کوئی نہیں تسی جنگل بیابان چ کتے دوویں پینا بکریاں پئیاں چار دیاں ہو تے تھانو پتہ ہے مجبوریاں بندے کو بڑا کچھ کرا دیندیاں نے. تے ابا جی اسا کیا اگے تے ساڈے ابو ساڈے نال اوندے سن ہن او بڈھڑے ہو گئے نے تے ویر ساڈا ہے ہی کوئی نہیں. اے ویکھ لے اللہ دی قدرت ہے. نبی شعیب دیاں دھیاں ہی دھیاں نے بیٹا منگدے رہے رب نے نہیں دیتا. تے ابا جی انہیں پانی کڈ کے بکریاں نو پیایا تے نبی شعیب سمجھ گئے اے جڑا پانی پیان والا ہے لگدا ہے اے بھی کوئی نبی ہے. تے قرآن کی آندہ جے پیا پانی پیا کے نا فَسَقَى لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ. ایک درخت دے تھلے کھلو گے پانی پیا کے
تے آندے نے اللہ عرشاں والیا فقال رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ روٹی چاہی دیئے، عرشاں تو آواز ہوں دیئے موسیٰ کتھے روٹی لبدا پھرنا، تینو روٹی بھی دیاں گا تے روٹی پکان والی بھی دیاں گا۔ اللہ اللہ اللہ۔ ادھروں نا نبی شعیب نے اپنی بیٹی نو بھیجیا، جا پتر انہوں بلا کے لیا نا اس نوجوان نو۔ مدین دے علاقے چیک بیٹی ٹری، رب نے او دی چال تے شرم و حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے ٹر دی یہ قرآن کی آندہ ہے، فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ اے چال چل کے آؤں دیئے، اللہ نے اے دی حیا نو، اللہ نو نبی شعیب دی بیٹی دی ٹورے نہیں پسند آئی، اللہ نے قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے۔ دعاں وچوں ایک ٹور دی آئی، اوپر طور شرم دے، میرا باپ تینو سد بلائے تے دیندائی اجر کرم دے۔ موسیٰ اجر لینا نہ چاہے پر بھوک نے بہت ستایا، اگے لگ ٹری او بی بی مگر موسیٰ صدایا۔ محدثین نے لکھا بی بی اگے اگے جا رہی ہے تے موسیٰ دی نگاہ جدوں دے پیراں تے پئی تے ہوا دے نال او دے گٹے ننگے ہو گئے تے نبی موسیٰ نے بی بی تو پیچھے آ جا میں اگے لگنا، جدھر مڑنا ہوئے پچھو ٹیم مار دیں، وٹا سٹ دیں، کوئی ٹھیکری سٹ دیں، او دے نال میں ادھر نو مڑ جاواں گا۔ ویکھو کتنا شرم و حیا ہے۔ میرے بھائی اگر چاہیں کہ تیرے کارتیاں دی کوئی شرم و حیا کرے، تم ہی اپنی آنکھ سے شرم و حیا پیدا کر۔ امام شافعی رحمہم اللہ فرماندے نے جڑا زانی ہے نا بدکار ہے، اس وقت تک انہوں موت نہیں آئے گی، زانی تے زنا ہو دیتے قرض ہے، جب تک وہ دی قرض بیوی ادا نہ کرے یا بیٹی ادا نہ کرے یا بہن ادا نہ کرے یا ماں ادا نہ کرے، اس وقت تک زانی مر نہیں سکتا۔ میرے بھائی اللہ سانو سارے نو ساڈیاں اکھاں چ حیا پیدا کر، بے حیا بندے دی کوئی زندگی نہیں۔ نبی موسیٰ علیہ السلام دا حیا دیکھو، اجے گٹیاں تے نظر پئی، یہ دا مطلب ہے بی بی نے اپنے گٹے بھی کجے سن۔ جیڑی بی بی اج گٹے ننگے کر دی او عورت نہیں۔ ہن بندیاں نو کیا سلوارا تاں رکھو گٹیاں تو، بندے ٹھا رکھدے نے، بیبیاں نو کیا ٹھا رکھو تاں رکھ دی۔ ویندے نہیں اتیاں اتیاں پنڈلیاں تک سلوارا چکیاں، گلاں چ دوپٹے پائے نے تے ہر کوئی سانو ویندا ہے، ویکھے نہ تے ہور کی کرے۔ 2-3 کلو گوشت لیا ہونا بکرے دا، انہوں اخبار چ لپیٹ کے لیا ہونا تا 2-2.5 من دا گوشت بھی لگا پھر، اینو کڈن دی کوئی لوڑ نہیں۔ دنیا دا سب تو بڑا دیوس آدمی ہوئے جدی بیوی، جدی بیٹی، جدی بہن، جدی ماں اپنے گھر جو بے پردوں کے بازار دی سی بند، اس دیوس نو 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے۔ تسی اینو بڑیائی سمجھتے ہو؟ آج ساڈیاں شادیاں دا حال ہو چکیا ہے، وچ ہی موویاں بنانے والے لگے پھر تیرے منہ چوکے۔ بولو بڑے بڑے دیندار گھر دا گھراں دا بیڑا گرک ہو گیا ہے، ہویا کہ نہیں؟ بولو تے صحیح۔
دلہن والے کمرے چ جا کے وہ بغیرت تصویراں کھچدا رہا، انہوں کوئی ڈکن والا نہیں، کوئی شرم و حیا نہیں۔ اہل حدیثوں، بریلویوں، دیوبندیوں، جڑے گھر دے حاکم نے قیامت دے دن اللہ نے پوچھنا، پوچھیا تیرے کو جا، بیٹی نو پردہ کراؤ، بیوی نو پردہ کراؤ، اپنی بہن نو باپ پرد کر کے باہر نکلو، بیٹی دی پرورش اچھے طریقے نہ کرو، اگلے گھر چ جائے انہوں نے پتہ لگے کوئی خاندانی عورت ساڈے گھر چ۔ میرے بھائی سنیے، نبی علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ ہوندی نا تے آقا کو استقبال کرنے واسطے اٹھ پئی، بیٹی نو پھڑ کے سینے نہ لاندے، حضرت فاطمہ دے متھے تے بوسا دیندے، کدی سجے باندھے کدی کبے باندھے۔ میرے پیغمبر دیاں جنیاں بیٹیاں نے ساریاں نا اللہ دے رسول پیار کر دے رہے۔ پتا جی نا زینب جدو شہید ہوئی ہے، حبار بن اسود نے نیزہ ماریا تے نبی دی رو رو کے داڑھی تر ہو گئی تے نال کی کیا ہے، رحمت للعالمین نبی ہے، فرمایا حبار تھانوں بیت اللہ دا چمڑیا بھی نظر آ جائے تو انہوں پھر بھی معاف نہیں جے کریں۔ وہ دیکھ وکری گل ہے نا، بعد چ معاف کر چھڑیا۔ میرے نبی رقیق القلب انسان سن، انتہائی نرم گو، نرم مزاج۔ اللہ اللہ اللہ، نبی نو بھی رب نے پہلو 4 بیٹیاں دتیاں، بیٹے بعد چ پیدا ہوئے۔ جیڑی چیز رب نے نبی واسطے پسند کی دی ہے اس دور چلا، جنہوں پہلے بیٹی دے دو دنیا دا خوش قسمت انسان ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اس بندے تے رب راضی ہے جنہوں اللہ نے پہلی بیٹی عطا کی۔ میں تھانوں ریاض دا واقعہ مولانا عبد المالک مجاہد صاحب نے ایک نقل کی تھی۔ ریاض ایک بندہ سی، انہوں خواب آئے بار بار فلانے بندے نو وہی عمرہ کرا، ایک دن 2 دن 3 دن او دا نمبر بھی انہوں خواب چ دس دیتا، انہیں نمبر ملایا، واقعہ تھا نہ گئے بندہ ملے، انہوں نے کہا بھی میں تینوں عمرہ کرانا چاہنا، انہوں نے کہا مینوں کہا عمرہ کرانی، میں تو کدی نماز نہیں پڑھی، میرے سے کتوں کدی دل آئے تو میں پڑھ لی۔ بہرحال اصرار کر کے نا اس بندے نو عمرے تے لے گیا، عمرہ کر کے فارغ ہوئے، آخری دن جدو آن لگے نے تے آندا میں 2 نفل نہ پڑھنا، 2 نفل نیت لیندا ہے، مطاف دے اندر مقام ملتزم دے سامنے جدو آخری سجدے چ جاندا ہے تے اس بندے دی روح پرواز کر جاندی ہے۔ یہ نہیں اچھی موت۔ پھر عمرے تے گیا ہے، پھر مکے دے اندر، مکہ ہی نہیں پھر حرم دے اندر، حرم ہی نہیں پھر حرم دا سیر، پھر سیر ہی نہیں مقام ملتزم دے سامنے۔ یہ میت نو لے کے ریاض پہنچا، دی بیوی نو جا کے آندا گل اے مینوں اینے دن خواب آندا رہا، میں گزید ہو کے کھڑیا، اینو موت بھی سجدے دی حالت چاہیے، جس حالت بندے نے مرنا ہے اسی حالت ہی قیامت نو اٹھنا ہے۔ یہ ہن قیامت تک سجدے جی پیا رہے گا۔ اللہ موت دے تے ایسی دے، اچھی کہہ دیو آگی، اللہ تیرے کولو موت منگنے آ، شہادت دی منگنے، اللہ موت آئے نماز پڑھ دے، اللہ اس وقت تک سرو دنیا تو نہ کھڑی جب تک تو ساڈے تے مکمل راضی نہ ہو۔ اے دعا اللہ اللہ پوچھیا دی بیوی آندی ہے نماز تے پوری پڑھدا سی، لیکن ایک عمل دا بڑا اچھا سی، اے نال ہی نا ایک گوانڈن ہے، اے بی بی بیوہ تے اودیاں بیٹیاں نے، بچیاں نے، ایک دا بیٹا ہے جو اپنے گھر لے آندا سی بچیاں واسطے، او یہ دے بچیاں واسطے لے آندا سی، مہینے بعد اگر سودا اپنے گھر چ پاندا ہے تے او دے گھر وی دے کے آندا ہے، تے او جڑی بیوہ عورت ہے نا وہ بڑی نیک بی بی ہے، جدوں دی خدمت کرتا ایک کوئی آندی اللہ تیری موت تیرا خاتمہ بالایمان کرے، اونا یتیم بچیاں دے پالن دی وجہ تو، بیوہ عورت دی خدمت کرن دی وجہ تو، یتیمان دے پرورش کرن دی وجہ تو، یتیم بھی سن بچیاں بھی سن بیوہ عورت سی 3 کام ہو گئے نا،
انہاں دی پرورش کرن دی وجہ تو رب نے اس بندے نو موت دتی ہے مقام ملتزم دے سامنے مطاف دے اندر انہاں بچیاں دی خدمت کرن دی وجہ تو بچیاں نو پالن دی وجہ تو یتیم بچیاں نال پیار کرن دی وجہ تو بیوہ دی خدمت کرن دی وجہ تو اللہ نے سجدے دی حالت دے اندر موت عطا کر دی. یہ کوئی چھوٹی گل نہیں، بہت بڑی بات ہے. میرے بھائیو اپنی بیٹیاں دی پرورش کیجئے، بیٹیاں نو پالو. اللہ اکبر کبیرہ. رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے، رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے، ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے اللہ رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے. کئی دفعہ نا بچی بیٹی حاجی رمضان صاحب نے اللہ تعالیٰ انہوں نے صحت دے زندگی دے، بھائی اشفاق صاحب بھی بیٹھے نے اور اس طرح دیگر رفقا سارے دیا ماشاءاللہ بیٹیاں ہیں. حاجی رمضان صاحب نے میں باہر تا نہیں رہندا، میری بیٹی جڑی وہ میرے تو بغیر نہیں سکتی. اس طرح ہی بھائی عبد المنان صاحب، یعنی بیٹیاں دا پیار، بیٹیاں دی محبت، بیٹیاں دی عقیدت بیٹیاں تو کافی ہٹ کے ہوتی. اب پیچھے جو ہے نا ایک ویڈیو وائرل ہوئی شاید تو ہاں دیکھی ہوئے، وہ بیٹا تے بیٹی تے ایک باپ بیٹھا ہے، وہ یسو پنجو کھیڑ رہے ہیں تے بیٹا جب باپ نے ہاتھ کیتا بیٹے نے ٹھا کرتی سٹی ہے تے جب بیٹی اگے باپ نے ہاتھ کیتا بیٹی نے ہاتھ باپ تے پھڑ کے چوم لے. اجے نکی جی بچی ہے، اینی عمر نہیں، سمجھ نہیں. میں جب ایک کلپ ویکھیا میری چیخاں نکل گئی. کیوں؟ بیٹی ہے، انہیں باپ نو ماریا نہیں بلکہ باپ دے ہاتھ چوم کے باپ دے گلے نہ لگ. یہ تیاں دی محبت. دعا کریا کرو اللہ جنہ جنہ نو بیٹیاں دتیاں نہیں انہاں دے نصیب بھی چنگے کر. بیبیاں تسی بھی کسی دی بیٹی تے ظلم نہ کریا، اور تسی بھی اپنی بیوی نو گالیاں نہ دیا کرو، اپنی بیوی نو ماریا نہ کر. اتنے ہوں رشتے دار سجیو کھبیو بھن بھائی چکتے رہے تے آن کے بیوی تے غصہ کر لیا، سارا ملبہ بیوی تے سٹ دیتا، بیوی نو چڑکیا، بیوی نو گالاں کڈیاں نے، بیوی نو مارن دی کوشش کی تھی. ایک میری گل اج دھیان نہ سن لو نقطے والی. خامد عورت دا لباس ہے تے عورت خامد دا لباس ہے. تے لباس دا معنی کی ہوندا ہے؟ لباس جڑا نا جسم دے اوتے کوئی زخم ہوئے، کوئی کمی ہوئے، لباس اونوں کجدا ہے. خامد تے ایوب خامد دیاں کمیاں جیڑی عورت اپنے بہن بھائیاں چ رشتہ داراں چ بیان کرے سمجھو دے خامد دی عزت دا جنازہ نکل گیا. تے جیڑا خامد اپنی بیوی نو اپنے بھائیاں چ رشتہ داراں چ بیٹھ کے ذلیل کردا ہے، بستی کردا ہے، سمجھو دی عزت دا جنازہ بھی نکل گیا. اور بند کمرے دے اندر ایک دوسرے نال جو مرضی کرو. جیڑی بی بی اپنے خامد دے گھر دے راز دیندی ہے، کسی کی کیا قرآن نے نبی نوح تے لوط دیاں بیویاں فخانتاہما خیانت کی سی. محدثین نے لکھا ہے وہ اپنے خامدان دے گھر دے راز نو قوم دے سامنے بیان کرنا. تے رب نے کی کیا؟ کی لدخل النار، دوویں جہنم چ جان گیا. بیویاں نبی دیاں، اگر نبی دیاں بیویاں اپنے خامد دا راز آؤٹ کرن تے رب کہندا جہنمی ہے، تے امتی دی بیوی اگر راز آؤٹ کرے تے اے جنت چ جائے گی. بیویوں اپنے خامد دی عزت عورت بنا دی ہے. عورت جیڑی عورت اپنے خامد نو رشتہ داراں وچ بست کر دی ہے پوری زندگی اودے خامد دی پھر عزت تے وقار بن نہیں سکتی. یہ گل یاد رکھو. اپنی بیوی نو عزت دیو، تیرے بچیاں دی ماں ہے.
اپنی بیوی نہ جویں کرنا کل نو تیریاں بیٹیاں نہ بھی اوویں اگلے گھر چ ہونا ہے اے ورکا پار چل تو اج کسے دی بیٹی تے ظلم کرنا ہے مارنا ہے گالاں کڈنا ہے دکھ پہنچانا ہے تیریاں بیٹیاں اگلے گھر جس ٹوپے دینے ہی اس ٹوپے لانا نہیں ہو کہ دنیا مقافات عمل ہے جیسا کرو گے ویسا بنو اپنی بیویاں نہ پیار کرو انہاں دیاں کمیاں کوتاہیاں نو درگزر کرو جاؤ میں ممبر رسول تے کھڑا باوضو قرآن اگے پیا اپنی بیوی دیاں کمیاں کوتاہیاں نو درگزر تو کر صلہ رحمی پیدا کر اللہ تیرے واسطے رزق دے پھاٹک نہ کھولے تے مینوں پھڑ لے اس واسطے میرے بھائیو بیٹیاں نہ ظلم نہ کرو بیٹیاں دے حق نہ مارو تے فرمایا ماں نال دعاواں وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے انہاں اگلے گھر ٹر جانا ہے نبی علیہ السلام نے جدو اپنی بیٹیاں نو ٹوریا تے نبی دیاں چیخاں نہیں نکل گئیاں پیغمبر روئے نے جتوں دا ناگ ہوئے اتھے ہی چنگا لگدا ہے اے بیٹیاں نو اگلے گھر ٹر جان تے بیبیاں تسی بھی پیچھے شر نہ دیا کرو بیٹی دا گھر آباد کر دیے تے ماں وساندی ہے تے ماں جدوں دی ہر گل ایتھے سنو تیرے نال کوئی گل نہیں پتر ہے ٹیلی فون لے لے تے سائڈ تے ہو کے مینوں دس دی کی کردے نے تیرے نال اونے وسنا کٹائی نکی نکی گل بھرا دے لے ہی چھ بھرا وا اہی کدے واسطے ہو وقت یہ گل نہیں کہہ رہی اگر وہ گل تھوڑے نہ کردی انہوں کہو پتر دوسریاں بھی ویاہنیاں نے اپنے گھر دے وچوں جتھے تینوں بھیجیا ایتھوں ہن تیرا جنازہ نکلے اسرا 100 واری آ لیکن ناراض ہو کے نا وہ پوری کائنات دے سردار محمد نے حضرت فاطمہ نو کی کیا سی فاطمہ علی نے ناراض ہو کے آئی تے آقا کی فرماندے نے فاطمہ اس حالت سے تینوں موت آ جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھایا تے اسی ساڈی دھی ہے سینے نہ لانے ہیں قرآن نے کی کیا ہے قرآن نے کیا جو خامد تے بیوی دا جھگڑا ہو جاندا ہے نا بیوی اپنے خامد دے گھر چ رہے گھر چھڈ کے ماں باپ دے گھر نہ آئے اگر غصے چاڑ کے انہیں ایک طلاق دے دی پھر بھی خامد دے گھر چ رہے اسی اور ماں خامد بیوی دا جھگڑا ہوتا ہے پہلو بیٹی نو اگے لا کے اپنے گھر لے آنے قرآن نے کیا اتھے ہی رہے پھر صلح دے چانس زیادہ رہے اللہ اللہ نہ شکوا کرن تقدیران دا بڑا مان انہاں نو ویران دا ویران دی غیرت ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں نے بابا دے رزق وچ برکتاں نے بڑیاں با برکت ہوندیاں نے تے گل بڑی پیاری ہے او حدیثاں دا ترجمہ ہے ماں باپ آن چھڑان گیاں دوزخ آن بچان گیاں ماں باپ آن چھڑان گیاں دوزخ آن بچان گیاں دوزخ تو چھٹکارا ہوندیاں نے جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں بھریا ویڑا سنجا کر جاندیاں جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں بھریا ویڑا سنجا کر جاندیاں ویڑے دی رونق ہوندیاں نے رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے نو پیغمبر دی سیرت نو آقا دی صورت نو اپنان دی توفیق عطا فرمائے اور اپنی بیٹیاں نا پیار کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا اچھا حاجی مشتاق صاحب نے 20,000 دا چیک دیتا ہے انہاں دی 9 صاحبہ نے اللہ تعالیٰ انہاں دے گھر دے اندر برکتاں عطا فرمائے آسم محمود صاحب نے قاسم محمود صاحب نے اللہ تعالیٰ انہاں دے رزق مال چ جان چ اللہ برکت عطا فرمائے اور اے ماشاءاللہ گائے بگائے
مرکز دی خدمت جڑی وہ کرتے رہتے ہیں 10,000 روپیہ انہیں دیتا ہے اللہ تعالیٰ 16,000 روپیہ سیمنٹ واسطے دیتا ہے ایک ساتھی نے اللہ تعالیٰ قبول فرمائے 20,000 روپیہ حاجی مشتاق صاحب نے دیتا ہے اللہ تعالیٰ انہاں دی 9 صحابہ دا یہ دینا قبول فرمائے اللہ اس ساڈی بہن نو اپنے گھر دے اندر سوخ عطا فرمائے اور انہاں دے رزق اور انہاں دے خاوند دے رزق دے اندر اللہ برکات نازل فرمائے اس طرح جنہ جنہ ساتھیاں نے پچھلے جمعے سیمٹ منیا سی وہ دوست احباب جڑے رہ گئے اکثر ساتھیاں نے ماشاءاللہ پیسے دے دیتے ہیں کیونکہ چونکہ اتنے شٹرنگ مکمل ہو چکی ہے سریا بھی میرا اوپر چڑھ گیا کیوں جی حاجی اقبال صاحب ہاں تو انشاءاللہ کل پرسوں تک لینٹر جڑا ہے نا اتلا انشاءاللہ پہ جائے گا تے ساڈی پتھر دی گڈی بھی ماشاءاللہ آ گئی ہے بھائی قمر صاحب کتنے نے بھائی قمر صاحب تشریف فرمان ہے گڈی پہنچی ہے تھوڑی دیر تک انشاءاللہ پہنچ رہی تہ خانے دا پتھر پشاور تو اسی منگوایا ہے اور الحمدللہ سپیشل بھائی قمر صاحب ساڈے بڑے اچھے دوست نے وزیر آباد تو اللہ تعالیٰ انہاں دے کاروبار چ برکت عطا فرمائے جس ریٹ چ اتھوں ملیا اسی ریٹ چ انہاں اتھوں ڈائریکٹ ہی گڈی اتنے بھیج دیتی ہے اللہ تعالیٰ انہاں دا دینا قبول فرمائے تے پتھر والے دا پتھر لوانا اللہ قبول فرمائے او دے رزق مال و جان چ بھی اللہ برکات نازل فرمائے تو تساں احباب دا دینا بھی اللہ قبول فرمائے تو پچھلے جمعے کیا سی بھی بجری دے 2-3 ٹرک رہ گئے نے بس وہ انشاءاللہ تعالی اگر کوئی ساتھی ہے دے سکتا ہے تو جمعے دے وچ اٹھ کے کہہ دے میں 2 ٹرک دینا یا 1 ٹرک دینا کوئی ایڈا مسئلہ چوڑا نہیں ہے 70-75 ہزار دا ٹرک نے 2 ٹرک لگنے بجری ہے 3 لگنے میرا خیال تو کوئی نہیں انشاءاللہ تعالی اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے سارے ساتھی دل کھول کے یہ اندر چندہ پایا کرو مرکز واسطے تعاون کریا کرو تھوڑا ایک پیسہ جڑا ہے ساڈے کول امانت ہے اور تھوڑی امانت اسی جگہ تے انشاءاللہ تعالیٰ لگ رہی ہے انشاءاللہ ہن تیسرا لینٹر پا کے کام بند کر دیاں گے پھر انشاءاللہ پتھر ٹائل اور دی تیاری جڑی ہے انشاءاللہ شروع ہو جائے گی اللہ تعالیٰ تھوڑا دینا قبول فرمائے تو پچھلے جمعے ساڈے حافظ شمون صاحب جعفر پٹی صاحب میاں عبدالحفیظ صاحب اس طرح حاجی عباس صاحب اور حاجی رمضان صاحب بھائی ریاض صاحب دیگر رفقا جنہ نے وعدہ کیتا منو سارے دے نام تے نہیں یاد اللہ سب دے رزق چ اللہ برکات نازل فرمائے اور سارے احباب دا تعاون کرنا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے سریے دے اندر بھی جنہ ساتھیاں نے تعاون کیتا ہے اللہ انہاں ساتھیاں دے کاروبار چ بھی برکت عطا فرمائے میرے ایک دوست نے بھائی عبدالخالق صاحب ریاض تو انہوں نے ماشاءاللہ 5 ٹن دے پیسے دیتے انہوں بھی بھیجے نے اللہ تعالیٰ انہوں دا دینا اپنی بارگاہ قبول فرمائے اور انہوں دے کاروبار چ رزق چ اللہ برکات نہ انہوں دیا 2 بیٹیاں نے اللہ نیک والے بیٹے بھی عطا فرمائے اس طرح اور بھی جنہیں دوست احباب اتنے میری ماں نے ایک میری ہمشیرہ ہے باجی صاحبہ وہ بھی گائے بگائے تعاون ساڈے ادارے نہ کر دیا نے مرکز دے نال اس طرح جنہیں بھی باہر تو لوگ نے پاکستان دے اندر نے ایتھے مضافات دے اندر نے جمعہ پڑھن واسطے جڑے بیبیاں ہوندے نے اللہ تعالیٰ ساریاں دا تعاون کرنا اپنی بارگاہ قبول فرمائے